لئی نہیں روندی۔ سرکار نے فرمایا بیٹی روندی کیوں ہے؟ سرکار دی بیٹی نے جپا مار لیا تے رو کے کہندیاں بابا اج مینوں ماں دی یاد آئی ہے، اج اماں خدیجہ دی یاد آئی ہے، ابا جی اج رونیاں کدی اج میری بھی ماں ہوندی جدو دھیاں ٹردیاں نے ماواں بڑے چاواں نال ودیا کردیاں نے۔ اج میری اماں عائشہ بھی موجود ہے، میری ماں ام سلمہ بھی موجود ہے، میری اماں حفصہ بھی موجود ہے، پر رونیاں کدی اج میری حقیقی ماں ہوندی۔ ماواں نو بڑے چاہ ہوندے نے، ماواں اپنیاں دھیاں نال انہیں پیار کردیاں نے، اجے بیٹیاں پیدا ہی ہوندیاں نے تے ماواں دھیاں واسطے جہیز جوڑنے شروع کر دیندیاں نے۔ ابا جی رونیاں کدے میری بھی ماں ہوندی اج مینوں سینے لاؤ کے ودیا کر دی۔ بابا رونیاں اج ویلا پیا یاد آوندا ہے جدوں میری ماں دا خدیجہ دا آخری ویلا ہے، میں ماں دے سینے تے لیٹیاں، میری اماں نے آگیا کملی والیا 3 بیٹیاں دی شادی میں کر چلیاں، ایک بیٹی فاطمہ رہ گئی ہے، کدے زندہ رہندی بڑے چاواں نال دی شادیاں کر دی، بڑے چاواں نال ودیاں کر دی، پر کملی والیا میں ٹر چلیاں جدوں میری فاطمہ دا ویلا آوے ایدے نال نہ پیار کریا جے، اینو ماں دی کمی نہ آن دیا جے۔ مینوں اج ماں دی آخری ویلا یاد آیا ہے، اج کدے میری ماں خدیجہ ہوندی کملی والے دیاں کجے اتھرو آ گئے، اج نبی دی بیٹی دی رشتی دا ویلا ہے، سرکار نو خدیجہ دیاں وفاواں یاد آئیاں، حضرت ام سلمہ کول کھلو کے رو رہیاں، آپ دے لباں چوں نکل گیا خدیجہ اج کدے تو ہوندی، اج تیری بیٹی فاطمہ ٹر چلی آ۔ میرے نبی بھی رون لگ پے، مدینے دیاں عورتاں دیاں چیخاں نکل گئیاں، سرکار نے بیٹی نو سینے لایا، فرمایا بیٹی فاطمہ رونا کی آیا جے تیرا ویر کوئی نہیں، فرشتے آج تیری ڈولی چکنے آنگے، آجا تینو علی دے بیڑے چھڑے آواں، کی آیا جے تیری ماں کوئی نہیں، آجا بابا دے سینے لگ جاؤ، میں تینو ماما والا پیار بھی دیواں گا، میں تینو پیواں والا پیار بھی دیواں گا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ میرے سینے لگ کملی والے فرمایا میں تینو اج ماں دا پیار تے باپ دا سانجا پیار دیواں۔ رسول عربی صلی اللہ علیہ وسلم بیٹی نو لے کے ٹرے نا، آسمان دے چاروں فرشتے، میں کتابت پڑھیا اور ڈولی دے 4 پاوے ہوندے نے، چاروں فرشتے فاطمہ دی ڈولی اٹھاون واسطے آگے۔ اللہ فرمایا فاطمہ دا ویر تے کوئی نہیں، جا جبریل میکائیل اسرافیل اسرائیل 4 مقرب فرشتے ٹر جاؤ، جا کے زہرا دی ڈولی اٹھا کے آؤ جو ویرہ دی کمی محسوس نہ ہوئے۔ میرے آقا بیٹی نو سینے لا کے ٹرے، عارف کھڑی میاں محمد بخیر رحمت اللہ علیہ دی روح تڑ پڑے، میاں داب رحمت اللہ علیہ فرما دلیں تیاں لئی پردیس وے باب لے پترا لئی جاگیراں چپ رہنا مو کچھ نہ کہنا، اے دھیاں دھیاں تقدیراں چپ رہنا مو کچھ نہ کہنا، اے دھیاں دھیاں تقدیراں۔ شہزادی کونین اپنے باپ دے گھروں ودیا ہو رہی ہے، آزارہ جہیز والے جاتی مار جن کائنات دی شہزادی دا جہیز کی، وہ نبی جس نے فرمایا کہ میں دعا کر کے اشارہ کراں کہ آ جڑے سامنے پہاڑ نے
سونا بن کے محمد دے پیچھے ٹریا کرن اج اس نبی دی بیٹی دی شادی دا دہاڑ تے بیٹی دا جہیز کتنا فقر دے گھر وچ فقر دی شہنشاہ فقر دے بادشاہ دے گھر جا رہی ہے جہیز وچ میرے آقا علیہ السلام نے بیٹی نو ایک مٹی دا پیالہ ایک مٹی دے پانی دا گھڑا ایک بستر عطا فرمایا جس بستر وچ روئی نہیں کھجور دے پتے بھرے نے ایک پانی دا مشکیزہ تے ایک رسول عربی صلی اللہ علیہ وسلم نے بیٹی نو نواں سوٹ سے لا کے دیتا ہے ایک کل کائنات او دی جڑی کل کائنات دی مالک ہے جڑی ساری کائنات دی مالک ہے آؤ دی کل کائنات ہے آج جدی دو یا تین یا چار بیٹیاں وہ اپنی پہلی بیٹی دی جدو آج غریب بندہ شادی کر دے دو تین ٹرک بھر کے جہیز دیندہ ہے اتنا قرضہ اٹھا لیندہ ہے کہ دوسری بیٹی دی شادی دا موقع ہی نہیں آگا ساری عمر باپ پہلی بیٹی دی شادی دے قرضے اتار دے دوسری بیٹیاں دے والا میں چاندی آ جاندی بال سفید ہو جاندے باپ دے گھر بیٹھے کیونکہ باپ نے پہلی بیٹی دی شادی اتنی مہنگی کر لگی کہ باپ اجے تک اپنی بیٹی دی شادی دے قرضے اتار دے دوسری دی باری نہیں آ رہی جدو دا اسا شریعت مصطفیٰ تو منہ موڑ لیا ساڑی زندگی مشکل ہو گئی غریب تو غریب بندہ بھی ہوئے اپنی چادر ویکھ کے پاؤں نہیں پھیلا رہے بیٹیاں نو جہیز زیادہ اس واسطے دے رہے ہیں کہ میرا برادری چ نک نہیں رہندا اسی اپنا نک رکھن واسطے اپنا لک توڑ لینے اج غریب نو پوچھیا جاوے نا کہ بیٹی نو اتنا جہیز کیوں دیتا ہے تو کہندا کیوں نہ دیواں میرے پنڈ دے چودھری نے بیٹی دی کل شادی کیتی ہے کہ انہیں بیٹی نو اتنے ٹرک بھر کے جہیز دیتا ہے میں نہ دیواں میرا برادری چ نک نہیں رہندا چودھری نے پوچھئے تو اپنی بیٹی نو اتنا جہیز کیوں دیتا ہو کہتا فلاں ایم این اے ایم پی نے اتنا جہیز دیتا میں نہ دیوا میرا نک نہیں رہنا تے جدو ایم این اے ایم پی نے پوچھئے تو کہتا فلاں وزیر نے اپنی بیٹی دی شادی کی تھی انہیں اتنا انتظام تے جہیز دیتا ہے کہ میں نہ دیوا میرا برادری چ نک نہیں رہتا تیری عزت تیرے نبی دی عزت تو زیادہ تھے وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ عزت ہے ہی اللہ کے رسول کاش تو اپنی بیٹی نو اپنی حیثیت دے مطابق جہیز دے کے ٹورے تے جدو بیٹی دروازے کو جاوے نا تے بیٹی دے سر تے شفقت دا ہاتھ رکھ کے آنکھیں دھیے چودھری نے ایم این اے دی بیٹی جنہ جہیز دیتا ہے تے ایم این اے تے ایم پی نے وزیر دی بیٹی جنہ اپنی بیٹی نو جہیز دیتا ہے دھیے جا میں تینو محمد دی بیٹی جنہ جہیز دیتا ہے میں تینو محمد دی بیٹی جتنا دیتا ہے بیٹی بھی اپنے گھر جا کے تے سر اچھا کر کے جیوے میں فاطمہ تو زہرا ورگا جہیز لے کے آئی تو او باپ بھی جدو اپنی بیٹی دے سسرال جاوے تے گھر جا کے بیٹی دے او دا بھی سر تے پاگ اچھی ہوئے میں اپنی بیٹی نو رسول اللہ دی بیٹی دی طرح سنت نل بھیجے کملی والے بھی چاہتے تھے میرے نبی آقا علیہ السلام بیٹی نو ساری کائنات جہیز چ دے دے امام مالک رحمت اللہ علیہ دی بارگاہ چ ایک بابا وڈیرا روندا آیا تے کہنے لگا لاجپال مسئلہ پوچھنا آیا بابا فرمائے بول بابا کہنے لگا حضور جدو میں جوان سا تے میں بڑا دولت مند تے بڑا امیر سا تے اللہ نے مینوں بیٹی دتی مینوں بیٹی نال پیار بڑا سی میں اپنے دل وچ منتا من لی سکھنا سکھ لی کہ ربا جدو بیٹی دی شادی کراں گا اینو جہیز چ کائنات دی ہر چیز دیواں گا تے اج میں وڈیرا ہو گیا تے اج میں غریب ہاں اج بیٹی دی شادی میں تے بیٹی نو ایک نوا سوٹ بھی سلا کے نہیں دے سکتا حضور میں نو دسو میں اپنی منت تے اپنی سخنا کی میں پوری کراں امام مالک رحمت اللہ علیہ نے فرمایا جا بابا اپنی بیٹی نو رب دا قرآن دے دے سمجھی ساری کائنات دے دیتی ہے اپنی بیٹی نو قرآن دے دے سمجھی ساری کائنات دے دیتی ہے جیڑی دیون والی چیز سی او تے اسی دین دے نہیں اج اسی اپنی اولاد نو قرآن دی تعلیمات نہیں دے رہے اپنی اولاد دی چنگی تربیت تو ود کے اولاد دی ہور بھلائی کی ہو سکتی ہے اولاد نو تسی ساری کائنات دی دولت بھی دے دیو تو جے تربیت اچھی نہ کرو سمجھو اولاد نو کچھ نہیں دیتا
تو جدو تسا اولاد دی تربیت مصطفیٰ دی سنت دے مطابق کر لیں سمجھ اولاد نو ساری کائنات دے دیتی اج اسی اپنے بچیاں انگلش میڈیم سکولاں وچ پڑھا رہے ہیں اسی اس سکول وچ اپنے بچوں نو داخل کرانا چاہنے ہیں جدی فیس ماہانہ 15 یا 20 ہزار ہوگی 1 لاکھ روپیہ ہوگی اسی اپنے بچیاں نو بیکن ہاؤس بلوم فیلڈ ہال وچ داخل کرانے ہیں دا سٹی پبلک وچ کرانے ہیں اس واسطے کہ میرا بچہ انگلش پڑھے میرا بچہ سکول دی تعلیم زیادہ حاصل کرے تو میرا فرما بردار بن جائے ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا کروڑاں روپے اپنے بچے دی تربیت تے تعلیم تے لگا تیری کدے فرما بردار نہ بنے گی اولاد نو فرما بردار بنانا چاہتے ہو تے ایک ہی کلیہ اپنی اولاد نو آمنہ دے پتر دا فرما بردار بنا دے تیری آپ ہی فرما بردار ہو جاوے اپنی اولاد نو کملی والے دا فرما بردار بنا دے تو ہڈی اولاد تو ہڈی فرما برداری کرے گی جڑا کملی والے دا غلام ہوئے کدے ماپیاں دا گستاخ نہیں ہو سکتا اپنی اولاد نو قرآن دی تعلیم دیو اسلام دی تعلیمات سکھاؤ رات نو جدو سووں تے بچے نو رات نو 8 بجے ڈرامہ یا فلم تے دکھا دینا کٹھے بیٹھ کے کدے کدے رات نو ٹی وی بند کر کے تے بچے نو آکھیا کرو آ بیٹی آ میرے پتر سامنے بے تینو نبی دی بیٹیاں دی سیرت سناواں آ میری بیٹی میں تینو نبی دی بیٹی دی سیرت سناواں پھر ویخ تیری بیٹی دا مقدر کی میں بدل دا اپنی بیٹیاں نو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی سیرت سکھاؤ کملی والے مولا علی دے گھر بیٹی نو چھوڑ کے آئے نا عشاء دی نماز پڑھ کے حضور پھر بیٹی نو ملنا بھائی تھک گئے ہو میں 2 بجے جنازے تے پہنچنا ہے تو سیالکوٹ میری پھپھو فوت ہو گئے نے میں تے جانا سی مگر چونکہ پروگرام دیتا سی میں جلدی پہنچنا بھائی تھوڑا جے میرے ذوق نہ ذوق رلاؤ میں جلدی واپس چلا جاواں تسی میرے ذوق نہ ذوق رلاؤ نہ میں تانوں سیدہ زہرا پاک دے بوئے تک لے کے جانا ہے عشاء دی نماز پڑھ کے حضور پھر بیٹی دے گھر آئے دلہا تے دلہن نو سامنے بٹھا لے پانی دا پیالہ منگوا کے حضور نے پانی تے دم کر کے نا تو تھوڑے چھیٹے مولا علی دے سینے تے تھوڑے چھیٹے سیدہ فاطمہ دے سینے تے مار کے فرمایا جڑا پانی بچ گیا دونوں پی لو دونوں نے پانی پی لیا تو حضور نے ہاتھ اٹھا کے عرض کی تھی نیلے چھت دے مالکا جی میں دی آ سونی جی جوڑی ہے اگو میے میں سونی جی جوڑی عطا فرما دے حضور دعا فرمائی یا اللہ اس سونی جوڑی نو مارا جل بحرین یلتقیان بینہما برزخ اللہ یبغیان فبئی آلاؤ ربکما تکذبان یخرج منہم اللؤلؤ والمرجان او لؤلؤ تے مرجان دیاں جوڑیاں پھر اللہ کریم نے حسن حسین تے زینب تے کلثوم رضی اللہ تعالی عنہم دی صورت اللہ کریم نے حضور دی بیٹی نو عطا فرمائیاں جدو حضور نے بیٹی دی شادی کی تھی تے مولا علی دا گھر حضور دے حجرت ذرا دور سے ایک دن سیدہ زہرا پاک بڑی پریشان حضور دی بارگاہ چاہیاں تے عرض کی تھی یا رسول اللہ میں بڑی دکھی ہوں فرما بیٹی کیوں بابا میں تے کدے سا بھی تو ہڑے بغیر نہیں گزاریا تے میں نے اتنی دور بھیج دیتا ہے سرکار دو عالم سینے لا کے فرمایا بیٹی تے یہاں اپنے گھاری سونیاں لگ دیا نے تے بیٹی زمانے دا رواج ہے نا سیدہ رول لگ پہیاں تے سینے لا کے عرض کر دیا بابا میرا اتنی دور دل نہیں لگتا تے میں نے اپنے قریب لے آؤ فرمایا بیٹی چاہ دیا کیوں عرض کی تھی یا رسول اللہ آ جڑے تو ہڈے گوانڈی انصاری صحابی نے نا انہوں نے کو میرے نال اپنا مکان وٹا لو یہ اتھے ٹر جن میں اپنے بابل دے گوانڈ آ جاواں حضور علیہ السلام نے فرمایا بیٹی میں انہوں کیویں بھیج دے وہاں وہ بھی بال بچڑ والا ہے وہ اپنے گھر والے میں انہوں کیویں آکھا کہ تم اپنا گھر چھوڑ دے لہذا تسی بیٹی اپنے گھر رہو سیدہ بات چلی آ گئی وہ انصاری صحابی نے اس بات دی خبر ہو گئی شام ہوئی تھی حضور دی بارگاہ جا کے عرض کی تھی یا رسول اللہ میں سنیا سیدہ فاطمہ میرا گھر لینا چاہ دیا کملی والے آقا علیہ السلام نے فرمایا چاہتا تھے میں بھی ہاں میری بیٹی میرے گوانڈے چاہ جائے انصاری صحابی نے ہاتھ جوڑ کے عرض کی تھی یا رسول اللہ میں بال بچہ لے کے ہونے ٹور جانا اپنی بیٹی نو پیغام بھیجو ہونی یہ تھے آجو سرکار دو عالم نے فرمایا تو کتھے جاویں گا تو اولاد والے عرض کی تھی مدینہ دے عوالیہ تو تے تیری بیٹی راضی رہے میں ککھاں دی پلی کلی پا کے کدھرے گزارا کر لواں گا میرا نبی تے میرے نبی دی بیٹی راضی رہے کیونکہ پتا سی نا صحابہ نو کہ کملی والا اونج راضی ہے جی میں زہرہ راضی ہے سونے تو تے تیری بیٹی راضی رہے
میرے آقا علیہ السلام نے پیغام بھیجا سید زہرا پاک حضور دے گوان چ آ گئی ہن اما عائشہ صدیقہ دے حجرے چ سید زہرا پاک دے حجرے چ ایک ہی دیوار ہے جنہ مدینہ شریف دیکھے نا حضور دے گنبد خضرا دے بالکل باب جبریل تو داخل ہوئیے امہات المومنین دے جڑے سارے خیمے نے حجرے نے اما عائشہ صدیقہ دے حجرے دے نال دا حجرے سیدہ فاطمہ دے ایک کوئی دیوار ہے نوجوانوں میرے نبی تو دیوار بھی برداشت نہیں رسول عربی نے اس دیوار جو کھڑکی کھولے سارا دن کھڑکی بچو بیٹی نو ٹر دیاں پھر دیاں ویکھنا پھر بھی جدائی برداشت نہیں 5 وقتہ نماز پڑھ کے بیٹی نو ملنا ہوں دے ہر نماز پڑھ کے بیٹی نو ملنا دے شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج جو فرمان دیں حضور علیہ السلام دا دوپہر ویلے دل کیتا گرمیاں نو کہ میں بیٹی نو مل کے آما سرکار جدو بیٹی دے ویڑے آئے تے ویکھیا کونین دی شہزادی اج تے امیر باپ دی بیٹی ہوے نا تے او گھر دے کام کاج کرنا اپنے واسطے عیب سمجھ دی اپنی عزت دا گھاٹا سمجھ دیئے میں امیر باپ دی بیٹی ہو کے کام کراں ویکھ رسول دی بیٹی دی عظمت سیدہ زہرا پاک اپنے ہاتھ نال تندور وچ روٹیاں پیاں لگا دیاں او جڑی مشک میرے نبی نے بیٹی نو جہیز وچ دتی سی نا پانی واسطے او مشک اٹھا اٹھا کے سیدہ فاطمہ دے سینے تے نشان پہ گئے میرے کریم آقا علیہ السلام نے ویکھیا بیٹی تندور وچ روٹیاں پیاں لگاوے تے متھے تے سینے دے قطرات نے کملی والے دی شفقت پدری تو ویکھ کے برداشت نہ ہو حضور قریب آ کے فرمان لگے بیٹی زہرا پیچھے ہو جا پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے میں تینوں روٹیاں پکا کے دے تیری عظمت تو نثار جاواں پھر کائنات دی تاریخ نے تے نگاہ نے ویکھیا کونین دی شہزادی سید زہرا پاک پیڑے بنا کے دے تے نبیاں دا امام تندور وچ روٹیاں پھیلا ہوئے تندور وچ روٹیاں حضور لگا دے کیونکہ میرے نبی نو پتہ سی قیامت تک ماما بہنا بیٹیاں بیویاں نے روٹی پکانی ہے جدو کوئی عورت خاتون چولہے کو لبا کے روٹی پکاوے تو خیال آوے میں روٹی نہیں پہ پکاندی میں محمد دی سنت پہ ادا کر رہی ہوں سرکار دو عالم نے روٹی پکانو عبادت بنا دیتا چند روٹیاں لگا کے حضور علیہ السلام مسجد نبی سے تشریف لائے یا گھر حجرے چاہ گئے تھوڑی دیر گزری سیدہ زہرا پاک پردہ کر کے آ گئیاں بیٹی نو یوندیاں ویکھیا کملی والے اٹھ کے کھلو گئے جڑا والے بانیوں دی کی شان سناواں جیدے واسطے نبیاں دا امام اٹھ کے کھلو جائے پیچھے گل کیڑی رہ جاندی ہے بیٹی آ کے بابا دے سینے لگ گئی سرکار نے متھا چوم کے فرمایا بیٹی خیر ہے عرض کر دیا بابا میں بڑی پریشان ہاں جیڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں ہن جیڑیاں تسی لگائیاں پک دیاں کوئی نہیں فرمایا بیٹی زہرا اے دنیا دی آگے کدے دوزخ دی آگے بھی آ جائے اے روٹیاں پکنیاں کوئی نہیں ہاتھ محمد دے لگ گئے ہاتھ مصطفیٰ دے لگ گئے ہاتھ آٹے نو نبی دا لگے تے اگ نہیں پکاندی تے ساڑ دی تیرے دل چو سونا وسدا ہوئے تینوں دوزخ کی میں ساڑ سکتے جنہوں رسول عربی فرمان الفاطمہ تو بدعت منی فرما فاطمہ میرا ٹکڑا ہے اماشا فرما دیا اونج تے رب مصطفیٰ ورگا دوسرا نہیں بنایا پر رب کعبہ دی قسم فاطمہ جدو بول دی سی تے آواز محمد دی فرما دیا جدو ٹور دی سی ٹور مصطفیٰ دی جدو کھان دیئے تے ادا مصطفیٰ دیئے بیٹھ دیئے تے انج لگ دا کملی والے پہ بیٹھ دینے اٹھ دیئے انج لگ دا حضور پہ اٹھ دینے اماشا صدیقہ فرما دیئے کملی والے میں فاطمہ تو ود کے تو ہاڑے ورگا کوئی نہیں وکھیا تے حضور نے فرمایا عائشہ کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے کیوں نہ میرے ورگی لگے ٹکڑا ہی میرا ہے او سیدہ فاطمہ الزہرا جنہ ساری حیات رسول عربی صلی اللہ علیہ وسلم دے عشق تے پیار تے محبت چ گزار دیتی نوجوانوں گلہ بتھیریا سن مگر چونکہ میں جو ادھار کر لینا توڑے نال باقی گلہ پھر کراں گا میں جنازے چ پہنچنا جنازے تے میں پہنچنا بھائی ٹھیک ہے اکاڑے آ کے سنا دے مانگا نا ٹھیک ہے نا جس دن اکاڑے مانگا نا اس دن سنا دے مانگا بھائی ادھار کر لو بار بار میں نے فرمائش کر لینا حضرت دائیت قلبی دا میں نے کئی رکے رات بھی آئے ہون بھی چلو میں 2 منٹ 4 چو سنا دینا بھائی
حضرت داعیہ کلبی دا بڑا مشہور و معروف واقعہ بے شمار مرتبہ میں سنا چکے ہوں کہ نبی کریم علیہ السلام مدینہ شریف کی گلی چ جا رہے تھے، ایک سونا جا نوجوان حضور نے ویکھیا، نام ہے دا داعیہ کلبی، ایڈا سونا ہے کہ علامہ شیخ محقق فرماندے نے کہ وہ دے علاقے دیاں عورتاں دروازے پیچھے چھپ کے دا رستہ اڈیک دیاں سن کہ کدو گزرے تے اسی ویکھ لئیے۔ اپنے قبیلے دا سردار مدینہ شریف دے نواح چونا دا گاؤں ہے، بڑے باغاں دے مالک سن۔ امام دارمی رحمت اللہ علیہ نے سنن دارمی پہلی حدیث پاک کے لکھا، حضور نے رات نو دعا کی تھی کہ یا اللہ ایڈا سونا بنائے تے کدھر دوزخ دا بالن نہ بن جائے، انہوں میری غلامی دے میں انہوں جنت دا وارث بنا دے میں۔ رات نو حضور نے دعا کی تھی تو صبح داعیہ کلبی حضور دے قدمہ چ بیٹھ کے پیار ہو گئے تو کہہ رہے حضور میں نو پیغام سناؤ جڑا رب دے کے بھیجے۔ سرکار دو عالم نے خدا دی وحدانیت اپنی رسالت دا اعلان سنایا تے داعیہ کلبی رو کے کہنے لگے کلمہ تے سونیا تیرا پڑھ لواں، مگر میں گناہ اتنے کیتے نے تیرے اللہ نے میں معاف نہیں کرنا۔ حضور نے فرمایا تو میرا کلمہ پڑھ، میرا رب نال ایگریمنٹ ہے جڑا میرا ہو جائے گا رب نو کچھ نہیں کہے گا۔ رب دا گناہگار جے کر لے نبی نو یاد، رحمت کہے حضور دی آ میں چھوڑا لواں۔ گرامی قدر حضرات، حضور علیہ السلام نے فرمایا تو کلمہ تے پڑھ، رب معاف کرے گا۔ داعیہ کلبی کلمہ پڑھ لیا، پھر روئی جا رہے، فرمایا ہن کیوں رونا؟ عرض کی تھی یا رسول اللہ ساڑھے قبیلے چ رواج ہے کہ بیٹی پیدا ہوئے تے اسی دفن کر دینے ہیں، مار دینے ہیں، پتر ہوئے تے پال لینے ہیں۔ یا رسول اللہ میں قبیلے دا سرداراں تے میں اپنے ہتھاں نال اپنے قبیلے دیاں 70 بچیاں دفن کر بیٹھا۔ قرآن مجید رب العزت نے فرمایا وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ۔ اللہ فرماتا ہے قیامت نے دفن ہون والیاں بیٹیاں اپنے باپ دا گریبان پکڑ کے پوچھنے کیا بابا میں نے کیوں ماریا سے، میرا قصور کی سی، بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، میں نے کیوں قتل کیتا۔ داعیہ کلبی دی گل سن کے حضور رون لگ پہ تھے، جبریل امین حاضر ہو گیا، عرض کی تھی یا رسول اللہ اللہ فرما رہے سونے رونا، انہوں کہہ دے کہ اگو نہ کریں تے پچھلے دی معافی جا، جا مصطفیٰ دے صدقے پچھلے دی معافی جا۔ داعیہ کلبی نو معافی مل گئی، پھر رو رہے، فرمایا ہون کیوں رونا؟ عرض کی تھی یا سید العرب والعجم، اے رسول رحمت ایک گناہ عجبی انجدہ یاد ہے کہ تیرے رب نے سارے معاف کرنے نے وہ نہیں معاف کرنا، فرمایا وہ بھی سنا۔ عرض کہتے ہیں یا رسول اللہ میرے گھر بچے دی ولادت اویلا سی، میں کئی سال واسطے کسی دور ملک تجارت دے سفر لے جا رہا، اپنی بیوی نو کہا کہ پتر ہویا تے پال لویں تے بیٹی ہوئی تے زندہ دفن کرا دیویں۔ یا رسول اللہ میں چلا گیا کئی سال دے بعد جدو میں باہر واپس آیا تے آ کے دروازہ کھڑکایا تے اندروں ایک چھوٹی جی بچی دی آواز آئی کون؟ یا رسول اللہ ایک سونی جی بیٹی نے آ کے دروازہ کھلیا تے بچی میں نے پوچھ دیا تو کون ہے؟ تے میں پوچھا تو کون ہے؟ تے تیاں نو تے ماں نہیں پیوں آتے ہوندے ویر جوان بھی ہونا تے بہنا ویران کو نہیں مانگ دیا، بڑھے پیوں کو نہیں مانگ دیا، کیونکہ تیاں تا ماں نہیں پیوں ہوندے۔ بیٹی نو پوچھیا نا تو کون ہے؟ تے بیٹی کہنے لگی وے تینوں نہیں پتا میں گھر دے مالک دی تھی۔ عرض کی تھی کملی والے جدو بچی یہ نہ کھیا تے میرے لبا چو نکل گیا جو تو گھر دے مالک دی دھی ہیں تے گھر دا مالک تے میں ہاں۔ عرض کی تھی کملی والے میں نایا کیا بچی لے میری لتاں نو جفا مار لیا، بچی رو کے کہن لگی وے بابا کتھے ٹر گیا سے، میں تے تیریاں راواں ویکھ دی رہی ہوں، وے بابا میں تے تینوں وعدہ مار دی رہی ہوں۔ عرض کی تھی کملی والے میں بچی نو دھکا مارے اپنی بیوی نو پوچھے کون ہے، بچی بول کے بیوی نے ہاتھ جوڑ لے تے کہن لگی وے دایا مارینا، وے دایا تیری بیٹی ہے اپنی ماں دی جان ہے۔ عرض کی تھی کملی والے بیٹی بڑی پیاری ہے، میرے خون نے کھولا مارے دل کی تا بیٹی نو سینے لا لوا، پر خیال آیا لوگاں نے آکھنا ہے ساڑیاں دفن کردہ رہا ہے، اپنی نو سینے نہ لا کے رکھے آئی، نہ بیوی نو یا گھنو تیار کر انہوں میں دفن کرے آوا، نہ بار جاما ملوں کو بیٹی دا باپ نہ آکھے۔ عرض کی تھی کملی والیا او دی ماں نے میرے پیر پھڑ لے
کہندی ہے وے دایا مرینا وے دایا اے اپنی ماں دی جان وے دایا دی ماں مر جائے گی وے دایا تیری بیٹی ہے مرینا وے دایا وے مرینا وے ساری عمر نوکرانی بن کے روانگی عرض کی تھی کملی والے ترس نہیں آیا میں بیوی نو دکا ماریا اپنی بیٹی نو جنگل پر لے کے جا رہا او بیٹی راج میرا منہ چوم رہی ہے تے کہندی ہے وے بابا انہیں سال کتھے گزار رہے ہیں میں تے تیریاں رواں ویکھ دی رہی ہوں میں بوئے جگلوں کے باجا مار دی رہی ہوں وے بابا جدو لوگاں دے باپ اپنے پتراں نال پیار کر دے رہے میں تینوں بڑا یاد کر دی رہی ہوں عرض کی تھی کملی والے میں بچی نال بول دائی نہیں تے کہن لگی وے بابا آگے منو نان کے لے جاؤ وے بابا راہ بچ منو کھلونے لے دے وے بابا میں نوے کپڑے بھی لینے نہیں عرض کی تھی سونیا میں بول دائی نہیں جنگل آیا میں بچی نو دھوپے بٹھا دیتا آپ میں بچی دی قبر پہ کھودنا او بچی آکے میرا پسینہ صاف کر دیئے او بیٹی لے آکے میں پانی پیلان دیئے تے کہندی ہے وے بابا چھامے آجا بڑے سالان دا تھکے آیا ہیں آجا گھر چلنے باقی کم کل کر لاوانگے عرض کی تھی کملی والے میں بول دائی نہیں لوگوں آج بھی ادھی رات ویلے باپ کم تو آوے آج بھی پتر سو جان دینے آج بھی دیاں پیوان دیاں روائیں ڈیک دیاں نے عرض کی تھی کملی والے جڑ ویلے قبر تیار ہوئی او بچی میرے نیڑے آئی میں بچی نو قبر جو دھکا مارے او دیاں چیخاں نکل گئیاں سونے میں مٹی پاندہ رہا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تے روکے کہندی وے بابا مرینا وے بابا میں تے تیریاں رواں ویکھ دی رہی ہوں وے بابا میں تے تیریاں اڑیکاں کر دی رہی ہوں عرض کی تھی کملی والے میں مٹی پاندہ رہا انہیں نکے نکے ہاتھ جوڑ لے تے کہندی وے بابا مرینا میں نان کے بھی نہیں جاندی وے بابا میں پیسے بھی نہیں مانگ دی وے بابا کھلونے بھی نہ دے عرض کر دیے وے بابا مرینا تیری شک صورت ویکھ کے ساری زندگی گزار دیوانگی عرض کی تھی کملی والے مٹی پاندہ رہے سونیا میریاں راتاں دی نیندر مک گئی او دیاں بابا بابا دیاں آوازاں ہوندیاں نے عرض کی تھی کملی والے مٹی پاندہ رہے بچی جڑے ویلے دفن ہون دے نیڑے آئی انہیں روکی آسمان والے ویکھے عرض کر دیے ربا انہاں دھیاں نو پیدا ہی کیوں کرنا ہے ربا مر چلیاں سنیا تیرا ایک نبی آنا ہے جنہیں آؤ کے بیٹیاں نو سینے لانا ہے تے روکے کہندی ہے بھی آنا والے آؤ بے درہ جلدی آ جاؤ بے دھیاں مر چلیاں نے عرض کی تھی کملی والے بیٹی دفن ہو گئی میرے آقا نہ روئے سرکار دی داڑھی گلی ہو گئی مسجد نبی دی دیواراں چ پانی نکل آیا صحابہ دیاں چیخاں نکل گئیاں صحابہ فرمایا دایا چپ کر جاؤ کیوں بیا نبی نو روانہ ہے میرے آقا نے فرمایا دایا ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ جڑی محمدیاں اٹھی کہاں کر دی ٹر گئی ایک باری پھر اس بیٹی دی گل سناؤ دائیا کل بھی دوسری بار سنائی میرے نبی نے فرمایا میں نے ایک باری پھر سناؤ تین باری گل سن کے حضور نے رو کے فرمایا بیٹیاں نال پیار نہ کرنے والے سن لو جنہوں رب دو یا تین بیٹیاں دے فرمایا میری سنت سمجھ کے بیٹی نال کرے پیار بیٹی نو جوان کر کے شادی کرے وہ اپنے گھر چنگا وقت گزارے یا مندہ گزارے فرمایا تو میری سنت سمجھ کے بیٹی نال پیار کر قیامت نو جنت وچ محمد اینا نیڑے ہوے گا جنہ شہادت دی انگلی تے نال دی انگلی ہوندی ہے رسول کریم نے بیٹی نو جنت دی ٹکٹ ہی بنا دیتا فرمایا تو بیٹی نال پیار کر جنت وچ مصطفیٰ دا ساتھ ملے گا جس ویلے تشریف لے آیا او کل عالم دا والی دھیاں نو بھی عزتاں ملیاں بھر گئے کاسے خالی اللہ حضور دی بیٹی دا صدقہ بیٹیاں دے مقدر چنگے فرمائے اللہ کریم انہاں نو اپنے گھراں وچ سکون عطا فرمائے
اللہ اطمینان دی دولت نصیب فرمائے اللہ شریرت دی شرط و حاضری دی حسد و نظر بات و مفوض فرمائے نیک صالح اولاد نورینہ نصیب فرمائے سید ازار پاک دے پردے دا صدقہ لینا دی حیامہ شرمہ دی حفاظنا فرمائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین